علمی تے کاہن نے فرمایا وہ بھی جنہ چر اس رات نو توبہ نہ کرے انہاں دی بخشش بھی نہیں جے ہوندی. او عریفا یا فرمایا او جڑا بادشاہاں او چودھری جڑا بادشاہاں دے ان لوکاں غریباں دے درمیان جناب جی ہاں جی جناب لین دین رکھدا ہے تعلق رکھدا ہے دوواں دے کام کراندا ہے نو جناب ادھر بادشاہاں نال ملدا ہے بادشاہاں نال مل کے تے بندیاں دے کام کرا دتے پھر اونوں آکھیا اتنے پیسے دے پیسے لے کے تے جناب بادشاہ نو بھی پہنچائے اپنی جیب بھی بھر لئی ایہو جے چودھری دی معافی بھی اس رات نو نہیں ہوندی. او عریفا ہاں جے کم کردا ہے اللہ دی رضا دی خاطر کرے وچ رشوت لے کے بادشاہاں تک پہنچاؤن والا حکمراناں تک پہنچاؤن والا ججاں تک پہنچاؤن والا تھنداراں تک پہنچاؤن والا پھر لوکاں دے کم کراؤن والا تے آپ بھی جیب بھرن والا ایہو جا چودھری دی معافی اللہ دی بارگاہ وچ اس رات نو او دی محرومی تے حرام جائیے جس طرح ایہو جے محروم بندے بھی ویکھ لے خدا دیا بندیا اس مبارک رات نو جدن اللہ سونا جناب بن قبیلہ کلب دیاں بھیڈاں تے بکریاں دے والا برابر مخلوق نو کیا بخشدا ہے مگر یہو جے بندے محروم پہ جاندے نے اے میں نہیں کہہ رہا میرے مولا علی مشکل کشا پہ فرماوندے نے. کون فرما رہے نے؟ مولا علی مشکل کشا فرما رہے نے جنہیں جناب جی ناراضگی دا اظہار کرنا ہوئے مولا علی نال کرے. میں تے صرف سپیکر بن کے سنا رہا میں خدا وحدہ لا شریک دی قسم اپنی طرفوں لفظ نہیں جے بناتا پیا تے نہ میں جناب جی اس حق دے اندر 16 نے صحیح گل کرنی چاہیے جو حقیقت دے مبنی ہوئے. قربان جاواں اگے فرمایا او شرطی فرمایا اس رات نو جڑا بخشش تو محروم جاندا ہے شرطی پولیس والا میں کی کراں انہاں نال دشمنی مولا علی نو میں کی کراں انہاں نال دشمنی اللہ تے اللہ دے رسول نو میں کی کراں میں اپنی طرفوں تھوڑی بڑھا کے بیٹھا اور بدبختو روو اپنی بدبختی دے ماتم کرو جنہ ہو سکدا جے. ویکھو تسی اس رات نو بھی محروم پیدا جاندے جے بڑے بڑے پاپیاں نو رب سونے نے بخش دینا ہے اج دی رات بخشنا ہے مگر ویکھ یہو جے بندیاں نو نہیں بخشیا جا رہا. شرطیا شرطیاں نو نہیں بخشیا جاندہ. شرتے جڑے پھردے ہوندے نے پاویں عرب والے شرتے ہون پاویں پاکستان والے شرتے ہون ہاں او شرتے جڑے نبی پاک سرکار دی شریعت دے تابعدار نے نبی پاک دے قرآن دے غمخوار نے ایہو جہاں نو خدا دی قسم مولا سونے نے ساریاں تو پہلو ہی بخش دینا. ادھر ویکھ اللہ دیا بندیا او جا بیا فرمایا ٹیکس لین والا بادشاہ ٹیکس لین والی گورنمنٹ دی معافی نہیں جڑے لوکاں دے کول ٹیکس چولہا ٹیکس لین والے ہاں جی منجی ٹیکس لین والے جُتی ٹیکس لین والے ہاں جی جناب بڈھی ٹیکس لین والے بڈھا ٹیکس لین والے یہو جہ ٹیکس جڑے لین والے حکمران ہون انہاں دی بھی اس رات نو معافی نہیں ہوندی. مولا علی مشکل کشا رضی اللہ تعالیٰ عنہ دا بیان ذی شان ہے اور صاحب قوتن او ارتبا یا ٹمبلے تے سرنگیاں وجاؤن والے انہاں بیلیاں دی بھی اس رات نو بخشش نہیں ہوندی. خدا دیا بندیا غور فرما میں اپنی طرفوں نہیں کہہ رہا مولا علی مشکل کشا رضی اللہ تعالیٰ عنہ سرکار فرما رہے ہیں انہاں تو علاوہ باقیاں دی بخشش ہوندی تے پتہ نہیں کنا خوش نصیباں نو مولا نے معاف کرنا ہے. آ جا ذرا غور فرما توجہ نال بیٹھ ہو سکدا ہے اس مولا دی بخشش دا قطرہ ہاں جی اج ساڈے سراں تے بھی پے جاوے اسا پاپیاں نو بھی مولا معاف کر دے. خدا دی قسم کر کے نہ غور فرما لے جناب والا مولا علی مشکل کشا دی روایت مبارکہ تینوں سنائیے انہیں جناب دسیا کنا دی معافی نہیں ہوندی باقیاں دی معافی ہوندی ہے اور جناب والا کی کچھ مولا علی سرکار کردے ہوندے سن. توجہ فرما جناب صراط مقدس نو کی مولا علی سرکار نے کیتا ہے کی جناب نبی پاک صلی اللہ علیہ وسلم سرکار نے کیتا ہے. معلوم ہویا اس رات نو تہوار بنا کے دے اندر عبادت کرنا مسلماناں دا کم ہے. کنہ دا کم ہے؟ مسلماناں دا کم ہے مسلماناں دے سرداراں دا کم ہے رسول کریم صلی اللہ تعالی علیہ وسلم دا کم ہے. قربان جائیے غور فرما ہاں شوشیاں شرلیاں پٹا کے یہ آتش بازیاں کرنیاں یہ کھتریاں دا کم ہے ہندوؤں دا کم ہے یہ مسلماناں دا کم نہیں. مگر انہاں کماں دے کرن والیاں دی وجہ دے نال اس رات دے اعتراض نہیں ہو سکدا. اس رات نو ہندوؤں دا تہوار نہیں آکھیا جا سکدا. انہاں دیاں برائیاں کرن والیاں دیاں برائیاں اپنی تھاں تے ہاں جی آتش بازی کرن والے دیاں برائیاں اپنی تھان تے اس رات دیاں رحمتاں اپنی تھان تے. اے نہیں بھئی جناب جی شرلیاں پٹا کے چلاؤن والوں دی وجہ نال ہن ساری رات جیڑی ہے اونوں ایسا کھتریاں دے کھاتے سٹ دئیے پا دئیے نہ اے رات مسلماناں دے